حسين ابن علي ہے میں مانتا ہوں کہ مسلمان کی پہچان ہے کلمہ اور کلمے کی پہچان حسین ابن علی ہے شام ملک کا واسی نام راہی مچ بے شمار دولتیں ہیرے جوہرات میں لیکن اولاد نہیں پتہ لگا مدینے شہر دے وچ ایک عدالت لگ دی ہے ایک کچہری لگ دی ہے اوتھوں جو منگی ہے او لب جاندا ہے ٹوٹا ٹوٹا مدینے شہر دے وچ آیا آکے پاک محمد مصطفیٰ کو پچھدا ہے یا رسول اللہ یا حبیب اللہ مینوں اے دسو میری قسمت اولاد ہے کہ نہیں آتا ہے دو جہاں والیے مدینہ نے لوئے محفوظا مطالعہ کیتا ہے او دی قسمت اولاد نے سی لکھی سائیں فرماندے نے بھائی تیری قسمت اولاد نہیں لکھی روندا روندا باہر نکلیا اگے جناب حسنین پھیر رہے نے کول جناب سلیمان محمدی کھلوتے نے پاک حسنین پوچھدی نہیں نانا جی ساڈے نانے دے دربار لوکی روندے جاندے نے ہسدے واپس آندے نے اے پہلا شخص جیڑا ہسدا گیا روندا واپس آیا بلاؤ سو اینو پوچھی سو کی پریشانی سو کی مسئلہ سو سلیمان نے آواز دتی راہب نزدیک آیا گل پوچھی گل دسی سلیمان آخدے نے چلیا تینوں نہیں پتا جدو کسی عدالت چ جائیے یا کچہری چ جائیے نال وکیل لے کے جائیے آکھے مینوں پتہ نہیں میرے وکیل کہڑے نے آکھے جناب حسن تے حسین تیرے سامنے تیرے وکیل کھلوتے نے دیکھ کے روندا روندا ہس پیا سلیمان پوچھدے نے ہسیا کیوں ہے آندا ہسیا اس واسطے ہاں ایڈے وڈے سگی نے میرا کام نہیں کیتا انہاں چھوٹیا بالا میرا کام کی کرنا ہے جناب سلیمان آکھدے نے اوے تینوں نہیں پتہ قسم خدا دی جہانی اندر اے جو بھی کر دے کمال کر دے اے بادشاہی اے شہنشاہی اے اجڑیاں کو بحال کر دے تو چھوٹے کم دی ہاتر کول سرور دے گیا کیوں میں اے رزق دے من یا پتر دے من اے کم محمد دے بال کر دے ان گل سلیمان نے کی دیئے پاک حسین آسن راہب راہب ہل گیا کہ میرا نام کس طرح جان دینے پاک حسین آسن راہب گل نانے پاک نو مسجد وچ من باوانا تے میں سید نہیں من چھا مہلوک دے مالک دی بدلاوا نا تے میں سید نہیں تو ایک دو دن دی کی گل کرنا ست پتر نا دواوا تے میں سید نہیں چل تور میرے نال ویلے پاک حسنین نال گیا نا راہی جا کے پاک حسنین پوچھ دینے نانا جی سانو اے دسو اے دی قسمت اولاد ہے کہ نہیں سائیں فرماندے نے بچڑا حسنین میں لوئے محفوظ دا مطالعہ کیتا ہے اے دی قسمت اولاد نہیں پاک حسنین آخدے نے نانا جی جے اے دی قسمت اولاد ہوندی تے اے ساڈے دربار چاہندا اس طرح کرو اسی دعا منگنے آ تسا آمین آکھو تے پھر چیک کرو پاک حسنین نے دعا منگی ہے آقا ہے دو جہاں نے آمین آکھیا چیک کیتا ہے تے سات پتر لیے نے راہب نو پتا لگ گیا میری قسمت سات پتر لیے نے اپنے وطن گیا جا کے لوگاں پوچھیا او گیا سا مدینے کی بنے کی بنے تے راہب آندا ہے میں ایتھے کھلو کے نہیں تانوں دسنا جیڑا جیڑا شام ملک دا سب تو بڑا کی بہنا میں اودے تے چڑھ کے دساں گا میرے نال کی بنیا میں مدینے گیا راہب ایک ٹپے تے چڑھ گیا تے آواز مار کے آندا شام ملک دے او لوگو میری گل سنو کی میرے لجپال نے بھائی مزایا گیا مزا
بلائی مزا آ گیا مولا کی تھی بلائی مزا آ گیا